حضرت ابراہیم علیہ السلام نے جدو بیت اللہ بنایا نا، پایا تکمیل تک پہنچیا، اللہ پاک نے فرمایا میرے کو خلیل منگو، کی مانگ لے؟ تو حضرت ابراہیم نے جڑی پہلی دعا کی تھی وہ کی سی؟ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ۔ اللہ سب کو پہلی میری دعا ہے وے کہ اللہ اس اپنے شہر نو، اپنے گھر نو امن والا بنا، امن والا ایدی کر جی کر بس بات ہو، امن والا بنا۔ ہن امن، توجہ سارے، امن پہلے منگیا اور رزق بعد چ منگیا۔ اسی رزق مانگنے تے سکون مانگدے ہی کونے، بولدے نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دی فہم و فراست دیکھو، امن پہلو منگیا، رزق بعد چ منگیا۔ کیوں کہ امن جیسی نعمت کائنات دے اندر ہے ہی کوئی نہیں۔ کوٹھی بڑی وڈی ہوئے، بنگلہ ہوئے، او دے اندر امن سکون نہ ہوئے تے کوٹھی بھی قبرستان لگ دی۔ اگر 3 مرلے دا 4 مرلے دا گھر ہوئے، او دے چ بندے نو سکون ہوئے، تے لوکیاں دے بنگلے اور کوٹھیاں بھی اس 5 مرلے 3 مرلے دے گھر دا مقابلہ نہیں کر سکتی۔ دولت ہوئے پر دولت دے نال سکون بھی چاہیے۔ اسی دولت مانگنے امن مانگدے ہی کوئی نہیں۔ جننے بہتے بہتے پیسے دولت مانگنے نا، انہاں نو پوچھو انہیں ہی بے سکون نے رات نو نیندر والی گولی کھا کے سوندے ہے کہ نہیں؟ اس طرح انہاں نو نیند نہیں آتی۔ دولت بڑی ہے، کاروبار بڑا ہے، رزق بڑا ہے، لیکن انہاں نو نیند نہیں آتی، انہاں دی زندگی چو سکون ختم ہو گیا۔ اللہ اکبر۔ لیکن حضرت ابراہیم آندے نے اللہ ایتھوں دے شہر نو امن والا شہر بنا دے، تے رہن والے انو رزق دینا ہی تے پھلاں دا دیں۔ ایتھے بھی اللہ فرماندے نے اسی او بستی والے انو امن جیسی نعمت نہ، اطمینان جیسی نعمت نہ نوازیا۔ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا، پچھلی آیت کیڑی ہے؟ اللہ فرماندے نے یوم تأتی کل نفس تجادل عن نفسها وتوفى كل نفس كل نفس ما عملت وهم لا يظلمون۔ اللہ فرماندے نے قیامت دا دن دنیا دے اندر بھی جو انسان کماندا ہے، جو انسان عمل کردا ہے، اگر نیک عمل کرے گا تے نیکی دے اجر مل جان گے، اگر برے عمال کرے گا انہاں دا خمیازہ میرے بھائی تینو اللہ دی عدالت بھگتنا پینا ہے۔ کل نفس ما عملت وہم لا یظلمون۔ اللہ فرماندے نے جو جس جان نے کمایا ہے، جو عمل کیتے ہون گے، قیامت دے دن او دے خمیازے پکتنے پہن گے۔ وَهُمْ لَا يُظْلَمُونَ، اسی کسے جان دے اتے ظلم نہیں کران گے۔ یہ نہیں ہو سکتا کہ رب چاہے کہ نمازیاں نو پھڑ کے جہنم کے سوڑ چھڑ تے بدا نو پھڑ کے جنت۔ رب نے ایویں دی بد انصافی نہیں کرنی، اور رب کا دا جڑا انصاف نہ کرے۔ میرے بھائی یہ بھی نہیں کدی ہویا کہ زمین دے اندر کنک بیجی ہوئے تے کٹن دا ٹائم آئے تے چھولے کٹ لئیے۔ یہ کدی ایسا ہویا ہے؟ بولو دے صحیح نہیں۔ جو بیجنا ایویں سمجھو نا، جو اپنے اعمال دی کھیتی چ بیج کے جائے گا وہی قیامت دے دن تینوں کٹنا پے گا۔ لیکن یاد رکھے گناہ جڑے اسی کرنے ہیں نا، یہ دے خمیازے دنیا چ بھی بھگتنے پیندے نے۔ بستی والے جڑے نے
اللہ دے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِّن كُلِّ مَكَانٍ. اللہ فرماندے نے اسی مثال بیان کرنے ہاں تھوڑے سامنے ایک پنڈ والیاں دی بستی والیاں دی انہاں نو اسا امن بھی دیتا ہے اطمینان بھی دیتا ہے تے رزق انہاں نو وافر مقدار چ دیتا انہاں دے اوتے اسی نعمتاں دے دروازے کھول دیتے نعمتاں دے پھاٹک کھول دیتے ہر پاسے ہوئی نا اللہ دیاں نعمتاں دے چھٹے آ رہے نے ہر پاسے وافر مقدار چ رزق آ رہا ہے تے قرآن کہندا فکفرت انہاں نے ساڈیاں نعمتاں دی ناشکری کیتی انہاں نے اپنے رزق دی ناشکری کیتی اللہ فرماندے نے بے انعم اللہ ساڈیاں نعمتاں دی انہاں ناشکری کیتی فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ اللہ فرماندے نے اسی انہاں تے بھوک دا عذاب مسلط کر دیتا والخوف تے خوف دا عذاب مسلط کر دیتا بما کانوا یصنعون ساتھ اس چیز دے جو کر دے سن اللہ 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 وَلَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مِّنْهُمْ فَكَذَّبُوهُ فَأَخَذَهُمُ الْعَذَابُ وَهُمْ ظَالِمُونَ اللہ فرماندے نے انہاں ساڈے رسولاں نو جھٹلا دیتا اللہ اللہ تے فَأَخَذَهُمُ اللَّهُ فَأَخَذَهُمُ الْعَذَابُ انہاں نو آن کے عذاب نے پکڑ لیا تے عذاب آؤندے ہی اودوں نے ساڈے گناہاں دی وجہ تو بندے تے سختی آؤندی اودوں ہے او دے اپنے ہاتھ دے کیتیاں دی وجہ تو ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اللہ فرماندے نے دنیا دے لوگوں پھیل گیا فساد خشکی اور تری دے اندر اللہ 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 پھیل گیا فساد خشکی اور تری دے اندر کیوں پھیلے بما کسبت ایدی الناس لوکاں دے ہتھاں دے گناہاں دی وجہ تو ہن جڑا ترکی چ زلزلہ آیا ہے شام چ آیا ہے یہ زلزلے یہ سیلاب پچھلے دنوں پاکستان چینا سیلاب آیا کہ پاکستان دی 70 سالہ دور دے اندر اتنا بڑا اور اتنا تیز سیلاب نہیں آیا پنڈاں دے پنڈ رڑ گئے بستیاں دیاں بستیاں رڑ گئیاں کیوں وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دون العذاب الاکبر لعلہم یرجعون اللہ دے نے اسی چھوٹے چھوٹے عذاب چکھانے ہیں وڈے عذاباں تو علاوہ چھوٹے چھوٹے نے جڑے سیلاب نے زلزلے نے پہلیاں قوماں دے عذاب نہیں تساں دیکھے پہلیاں قوماں دے عذاب آئے 7 دن ہوا چلی قرآن کہتا ہے بندے اس طرح پہ سنجوے کھجور دے تڑے ہوں دے پوریاں پوریاں بستیاں آسمان تے چک کے اللہ نے الٹا دیتیاں رب دے فرشتے انہیں طاقتوار نے میں پڑھ رہا سا کہ اللہ نے فرشتے نے بستی تے عذاب آتا ایک پر تے بستی چک کے انہیں اتے جا کے الٹا دیتا انہاں قوماں تے عذاب آئے کھاندے نے تے سالن دے وچ ڈڈو نے کتے خون دا عذاب ہے کسے چیز دا عذاب ہے پوریاں پوریاں بستیاں زمین کھلی زمین دوز ہو گئیاں دوہاں پہاڑاں نو آپس ملایا بستی نو ایویں پی دتا جویں سرما پیسیا ہوندا ہے لیکن سارے عذاب کدوں نے وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَى اللہ نے نبی دے امتیو تھوانو تے میں چھوٹے چھوٹے عذاب دینا اللہ اکبر کبیرہ قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لَا تَسْمَعُوا لِهَذَا الْقُرْآنِ وَالْغَوْا فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ فَلَنُذِيقَنَّ الَّذِينَ كَفَرُوا عَذَابًا شَدِيدًا
عذابا شدیدا ولنجزینہم اسوأ الذی کانوا یعملون۔ اللہ دے نے اسی عذاب دینے عذاب چکھانے کنہاں نوں؟ کافراں دا ایمان تے جدو ساڈے بندے بھی گناہ کر دینے اسی پھر انہاں دے گناہاں دی وجہ تو اسی انہاں تے بھی عذاب مسلط کر دینے اللہ اللہ بما کسبت ایدی الناس، اے تھوڑے ہتھاں دی کمائی کی ہے گناہ، بما کسبت ایدی الناس اگے کیے لیذیقہم بعض الذی عملوا، اسی تھوانو چکھانے تھوڑے بعض برے اعمال دی سزا۔ اللہ کیوں؟ فرمایا اللہ اللہم یرجعون، تاکہ تسی ساڈے گھر ول لوٹ آؤ، تسی انسان بن جاؤ، تسی نمازی بن جاؤ، تسی مومن بن جاؤ، تسی نیک بن جاؤ، تسی سوالے بن جاؤ۔ اسی تھانو عذاب اس واسطے چکھانے آئیے ذرا غور کیجئے، یہ جڑے گناہ نے انہاں دے میرے بھائی نقصانات نے۔ گناہ دا سب تو زیادہ نقصان وہ تیرے میرے دل تے ہوندا ہے۔ جدو انسان گناہ کردا ہے تے جگاں دے پیر فرماندے نے اس بندے دے دل دے اوتے سیاہ رنگ دا ایک نقطہ پہ جاندا ہے، ان المؤمن اذا اذنب كانت نقطة سوداء في قلبه فإن تاب ونزع واستغفر سكل قلبه وإن زادت حتى يعلو قلبه فذلك الرحیم۔ فرمایا لوگو، کائنات دے لوگو، زندگی بسر کرنے والو، گناہ کیتا ہے دل دے اتے سیاہ رنگ دا نقطہ پہ گیا ہے، بندہ استغفار توبہ نہیں کردا، وہ نقطہ پھیلدا جاندا ہے، وہ نقطہ پھیلدا جاندا ہے تے پھر حتیٰ کہ دل ایک وقت آوندا ہے سیاہ ہو جاندا ہے، کالا ہو جاندا ہے۔ اج میں گلاس پانی دا لو نا، گلاس پانی پاؤ تو پانی تے چٹا ہے نا، جب پیپسی دا کالا پانی پاؤ گے وہ پانی دی سفیدی سیاہی چ بدلے گی نا، وہ کالا ہو جائے۔ جی میں پانی چٹا ہے ایویں تیرا میرا دل بھی اللہ نے چٹا ہی بنایا بالکل صاف۔ تے جدو گناہ کرنے گناہ دا پہلا نقصان وہ تیرے میرے دل تے اتے سیاہ رنگ دا نقطہ لگ جاندا ہے۔ آقا فرماندے نے وَإِن تَابَ وَنَزَعَ وَاسْتَغْفَرَ سُكِلَ، جدو انسان استغفار کردا ہے، توبہ کردا ہے، وہ پھر نقطہ تو مٹ جاندا ہے۔ اگر توبہ نہیں کردا، گناہ کردا جاندا ہے، دل سیاہ ہوندا جاندا ہے۔ جدو دل سیاہ ہو جائے پھر تیری میری پوری زندگی سیاہ ہو جاندی ہے، پھر نیکی بدی دی پہچان ختم ہو جاندی ہے نا۔ ہن اینو موسیقی چنگی لگدی ہے، قرآن چنگا نہیں لگدا، اینو شرک چنگا لگدا، توحید چنگی نہیں لگدی، ویکھ لے اینو جھوٹ چنگا لگدا، سچ چنگا نہیں لگدا۔ دل جو کالا ہو گیا، ہن نیکی چنگی نہیں لگدی، بدی چنگی لگدی ہے۔ اذان ہو جاندی ہے، اے دے سر چ سر پیڑ شروع ہو جاندی ہے، سر درد سر پارا ہو جاندا ہے، اللہ اللہ نماز والے پاسے آوندا ہی نہیں، دل کالا ہو گیا۔ تے جگاں دے پیر فرماندے نے الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ۔ او دنیا والیو، تواڈے جسم دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے، اگر وہ ٹکڑا ٹھیک ہے تیرا پورا جسم ہی ٹھیک ہے، اگر ٹکڑا فاسد ہے تے پورا جسم ہی فاسد ہے۔ وہ کی ہے؟ الا وحی القلب، او میرا تیرا دل ہے۔ دل ہے تے چھوٹا جہا ہے نا، پر 360 جوڑ اس دل دے تابع۔ دل محور مرکز ہے۔ توجہ، نبی علیہ السلام اکثر دعا کر دے اللہم آت نفسی تقواہا
وزکیہا وانت خیر من زکاہا. جگاں دے پیر فرماندے نے اللہ میرے دل نو ہائے ہائے اور نبی دے دل نالو تقوی والا دل کائنات چ کسے دا ہے؟ بولیا جی میرے پیغمبر دے دل نالو پاک دل کائنات چ کسے دا ہے؟ تے اے تقوی والا ہو کے بھی تقوی دیاں دعاواں کر رہے نے اللہ میرے دل نو تقوی والا بنا دے، اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرن والا کوئی نہیں. کدی اساں دعاواں کیتیاں نے؟ سانو یہ دعا اودی نہیں. ایڈے مجمع دے وچوں کوئی اللہ کوئی شاد و ناظر ہی ہے جنوں اودی ہونی. دوسری دعا بھی سنو، اے دعاواں یاد کریا کرو. اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فَإِنَّكَ تَعْلَمُ خَائِنَةَ الْأَعْيُنِ وَمَا تُخْفِي الصُّدُورِ. اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے، اللہ میری زبان نو جھوٹ تو پاک کر دے، اللہ میرے عمل نو ریاکاری تو پاک کر دے، اللہ میری اکھ نو خیانت تو پاک کر دے. تو جاننا جیڑیاں خیانت کرن والیاں اکھاں نے. آئیے ذرا غور کیجئے، پہلا گناہ دا نقصان دل سیاہ ہو جاندہ ہے. اگے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دا ایک شعر عربی دے اندر آندے نے وَرَأَيْتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِنْ تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبَ وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا. ترجمہ کی ہے اور گناہ کرن دے نال دل مردہ ہو جاندے نے. گناہ کرن نہ دل جدوں دل مردہ ہو جائے انسان دے وچوں نیکی تے بدی دی پہچان ختم ہو جاندی ہے. اینو گناہ کرن دے اندر بھی اوویں سکون آوندا ہے جویں مومن نو نیکی کر کے سکون ملدا ہے. تے گناہ جڑا دوسرا نقصان فرمایا لوگو گناہ لوکاں دیاں نظراں چ بندے نو ذلیل و خوار کر دیندا ہے. کوئی بندہ شرابی ہو چھاڑی یار ایدی کی گل کرنا ہے تے شراب بڑی پیندا. کوئی بندہ بدکار ہوئے ایدی کی گل کرنا ہے تے بدکار بڑے اے چور بڑے. گناہ دی وجہ تو لوکاں دے دل چ نفرت پیدا ہوئے گی. گناہ تینو پستی دی طرف لے کے جائے گا. گناہ اللہ دیاں رحمتاں دے برکتاں دے دروازے بند کر دوے گا. گناہ جیڑا تیرے رزق چو برکتاں نو ختم کر دوے گا. گناہ جیڑا تیری اولاد نو نافرمان بنا دوے گا. گناہ جیڑا تیرے کر دے سکون نو ختم کر دوے گا. گناہ جیڑا او لوگو گناہ کرن دی وجہ تو بندے دے چہرے تے کالک اور سیاہی آؤندی ہے تے نیکی کرن دی وجہ تو بندے دے چہرے تے نورانیت آؤندی ہے. وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبَ. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے گناہ چھڑ دے، گناہ چھڑیں گا تیرا مردہ دل بھی زندہ ہو جائے گا. وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا. اے جڑا تیرا نفس ایدی نافرمانی کردہ رہا ہے مراد کی ہے؟ ایک نفس امارہ ہے، ایک نفس مطمئن ہے، ایک نفس لغوام ہے. امارہ انہوں کیا جاندہ ہے جڑا تینوں نیکی پاسے نہیں ہون دیندہ، قرآن نہیں پڑھن دیندہ، نماز نہیں پڑھن دیندہ، نیکی نہیں کرن دیندہ، اللہ دے گھر وال نہیں آن دیندہ، تینوں گناہاں دی دل دل چ دھکیل کے رکھ دا. حضرت یوسف علیہ السلام جدو جیل چو باہر ہوندے نے تے اللہ اکبر کی آندے نے وما ابری نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی. او دنیا دے لوگوں منو بھی میرے نفس نے گناہ دی دعوت دیتی. اگر اللہ دی رحمت شامل حال نہ ہوندی میں نبی یوسف بھی گناہ کولوں بچ نہیں ہاں سکدا. اللہ اللہ حق اللہ تے نفس جڑا گناہ دی طرف دکیلے نیکی والے پاسے نہ ہوندا بندے دا دشمن ہوندا. دشمن دال شین میم نون. دشمن دی دال تو مراد دنیا ہے. دنیا بندے دی دشمن ہے
شین تو مراد شیطان، شیطان بندے دا دشمن ہے، میم تو مراد مال، مال بندے دا دشمن ہے، نون تو مراد نفس، نفس بندے دا دشمن ہے۔ یہ چار چیزاں محبت دی شکل جی بندے نہ دشمنی کر رہی ہے۔ بندہ دن رات ہی انہاں دے پیچھے لگا ہے، اب بندہ دنیا دنیا نہیں کرتا۔ آج میرے کو لاکھ سویرے اٹھانا، اٹھ دیا نو سویرے 10 لاکھ ہو جائے، 10 لاکھ کدی میرے کو سویرے 20 لاکھ ہو جائے۔ بولو دنیا دنیا کردا کہ نہیں؟ لیکن یاد رکھیے یہ سارا کچھ ایتھے رہ جانا ہے، وہی کم آنا ہے جڑا اللہ دے گھر تے خرچ کیتا ہے، وہی کم آنا ہے جڑا مدارس خرچ کیتا ہے، وہی کم آنا ہے جڑا یتیماں مسکیناں تے خرچ کیتا ہے، وہی کم آنا ہے جڑا اپنے رشتہ دار غریب رشتہ داراں تے خرچ کیتا ہے، وہی کم آنا ہے جڑا اللہ دے راہ چ دے کے ٹر گیا، وہی قیامت دے دن میدان محشر چ تیرے واسطے چھتری بن جائے۔ چھتری سمجھ دیو نا؟ نبی علیہ السلام نے فرمایا جنہیں دنیا جی خرچ کیتا نا، قیامت نو اللہ دے صدقے نو یہ جڑا مال خرچ کیتا ہے تے چھتری بنا دے گا، جدو سورج سوانے دے تے ہوئے گا، زمین تاپے دی ہوئے گی، کوئی سایہ نظر نہیں آئے گا۔ او مالدارو اللہ دے راہ دینے والو، قیامت دے دن تھوڑا مال تھوڑے واسطے چھتری بن جائے گا، یہ بندے دے اتے اتے رہے گی جب تک بندہ جنت داخل نہیں ہو جائے۔ یہ معمولی کیس نہ سمجھیا کرو، اے جڑا اللہ دے گھر چ تسی خرچ کر دے۔ سبحان اللہ سبحان اللہ، مال نہ محبت دنیا نہ۔ دوسرے نمبر تے شیطان نہ پیار، شیطان بھی بندے دا دشمن ہے۔ دشمن دے 4 الفاظ دسے نے نا، دنیا دال شین میم نون۔ دنیا بندے دی دشمن کتنی مٹھاس ہے، شیطان بندے دا دشمن ہے۔ سویرے بستر تے آندا پیارا سو جا کو نہیں پاڑی لینی ہے، انہیں اٹھ کے پڑھ لے، کنی مٹھاس نہ سواندا سویرے تھبک تھبک کے۔ نبی پاک نے فرمایا اب بندے دے پچھلے پاسے نا 3 گنڈا بجیاں ہوندیاں، 3 گنڈا، ادھر میرے ول ویکھو سارے جن توجہ، 3 گنڈا آندے ہر بیک سائیڈ۔ جدوں بندہ اٹھدا نا تے آندا الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور۔ دعا پڑھی ایک گل کھل گئی، جا کے وضو کیتا تجھی بھی کھل گئی، نماز نیتی تجھی بھی کھل گئی۔ شیطان مٹی دیا بکا پڑھ پڑھ کے اپنے سر چ پاندا ہے، آندا میں اپنے مشن چ کامیاب نہیں رہا۔ تے جڑے ستے رہندے نے جدوں سورج چڑھدا نا، چڑھدا سورج، ادو انہاں دے کاناں چ پیشاب کر کے وہ نس جاندا، چل ہن ستا رہ جدوں مرضی پڑھ لی اٹھ کے۔ او میرے بھائیو شیطان دے آنکھیں نہیں لگنا، رحمان دے آنکھیں لگنا۔ شیطان تھوڑا بھی دشمن ہے، میرا بھی دشمن ہے، یہ رحمان دا بھی دشمن ہے۔ انہیں ویکھ لو ایک سجدے دا انکار کیتا سی تے رب نے انہوں قیامت تک اپنی عدالت چو ددکار چھڈیا تے تسی 5 نمازاں دے کنے سجدے نے جڑا روز انکار کر دے بول دے نہیں۔ اج دکاناں کھلیاں نے، اذاناں ہو گئیاں نے، اللہ اکبر دی آواز آوندی ہے، لیکن تو دکان تے بیٹھے ہیں نماز واسطے نہیں جاندا۔ مراد کی ہے تیری دکان وڈی ہے، رب وڈا نہیں۔ مؤذن تے کہہ رہے اللہ وڈا ہے، پھر مینوں دس تیری میری کمائی چ برکتاں کیویں ہون؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اگے چوتھی چیز، مال بھی بندے دا دشمن ہے۔ اے جڑے مال ہے یہ بھی دشمن ہے۔ مال ہونا چاہیے پاویں حرام آئے، پاویں لوکاں دے حق مار کے آئے، بہناں دے حق مار کے، بھراواں دے حق مار کے، یتیماں دے مال کھا کے، مال ہونا چاہیے۔ مال مال کردا انسان جنہ مرضی جوڑ لے، کدی کسے کفن نو جیب نہیں لائی کہ چلو حضرت صاحب دنیا تو جا رہے نال یہ بھی دے۔ نون تو مراد نفس بندے دا دشمن ہے۔ آئیے میں آگے چلا، گناہ دا سب تو زیادہ نقصانات۔ حضرت آقا علیہ السلام دی حدیث سن لو، جگاں دے پیر فرماندے نے ان عطا ابن ابی رباح ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال اقبل علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا لوگو فقال یا معاشر المہاجرین خمس اذ ابتلیتم بہن واعوذ باللہ، فرمایا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے مہاجرین دی جماعت، اللہ تھانو 5 چیزاں دے نال ازمائے گا،
اللہ اللہ واعوذ باللہ ان تدرکوہن، اے جڑیاں چیزاں نے پہلے لوکاں پہلیاں چ بھی گزر گئیاں. پہلی چیز فرمایا لم یظلم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلن بها الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تکن مضت فی اسلافہم. فرمایا اسلافہم الذین مضوا، فرمایا جدو تھوڑے اندر بے حیائی عام ہو جائے گی، بدکاری عام ہو جائے گی، زنا عام ہو جائے گا. ہن ذرا سارے کٹھے ہو کے بیٹھے ہیں، آ جڑے موبائل پائے نے جیباں چ، انہاں دی کوئی چیز ایسی ہے جڑی نہیں، انگل ہی پھیرنی ہے نا اوتے، بول دے نہیں جو مرضی پہ ویکھو. لیکن میرے بھائیوں میری بہنوں، انگل جرا سوچ سمجھ کے پھیریا جے، اس انگل نے بھی اللہ دی عدالت چ بولنا ہے. الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اے جڑے ہاتھ نے نا، انہاں نو قیامت نو انگلاں نو زبان مل جائے گی، تیرے پیراں دیاں انگلاں بھی بول بول کے شہادت دین گیا تیرے خلاف. جنہاں نو اج سردی نہیں لگن دیندا، جنہاں نو کنڈا چب جائے بڑی درد ہوندی ہے. اے انگل جڑی پھیرنا ہے موبائل دے اوتے، انہیں اللہ دی عدالت تیرے خلاف گواہی دینی ہے. بے حیائی عام ہو جائے گی، زنا عام ہو جائے گا. آقا فرماندے نے لم تظہر الفاحشۃ فی قوم قط، جدو کسے قوم دے اندر بدکاری بے حیائی عام ہو جائے، اعلانیہ ہو جائے. اب دیکھو نا سڑکاں دے کناریاں تے رات دے ٹائم بیبیاں کھلوتیاں، میڈیا والے پہنچ دے نے، تو بی بی ایتھے کھڑی ہے، انہیں کہا کوئی کمان والا ہی نہیں تے میں اور کی کرا، میں دھندا ہی کرنا. زنا عام، بدکاری عام اور سستی لب جاندی. ساڈے پاکستان دا بھی رواج عجیب ہے، مرد دوسری شادی کر لینا تو دے خلاف انہوں گالاں کٹ دینے سارے، وہ دے بائی کاٹ کرن دے تے بدکاری کرے تے بیوی بھی آتی ہے ٹھیک ہے کم کری جا. مینوں ایک بندہ اگلے دن کہنے لگا مولوی صاحب میری پسروری صاحب میری وائف جیڑی ہے نا وہ آندی ہے تو سیر تے یاری یوری لائی رکھ، یہ بالکل حقیقت تھانوں واقعہ سنا رہا، تے شادی نہ کری بھئی تو حرام کھا لے حلال نہ کھائی. یہ ساڈے پاکستان دا حال ہے. اللہ اکبر، اللہ اس پاکستان دے حال تے رحم فرمائے. اے بے حیائی ہے، بالکل تصویراں چوکاں چ لگیاں نے کڑیاں دیاں، کسے بال مشہوری دینی ہے تے کڑی نو استعمال کیتا جاندا ہے، لڑکی نو استعمال کیتا جاندا ہے. ساڈے میڈیا دے اوتے اکثر و بیشتر بیبیاں نے. یہ کی ہے؟ یہ بے حیائی ہے، بے پردگی عام ہے. تے جگاں نے پیر فرماندے نے جدوں بے حیائی آئے گی پھر تھوڑے اندر طاعون دی بیماری آئے گی. کی آئے گی؟ طاعون دی بیماری. والاوجاع التي لم تكن مضت في اسلافهم الذين مضوا. آقا فرماندے نے ایسیاں ایسیاں بیماریاں جنم لین دیاں بے حیائی تے بدکاری دی وجہ تو جیڑیاں اس تو پہلے لوکاں چ نہیں سن. آج ہن پیچھے ٹر جو اپنے وڈیریاں نوں ویکھو، کسے نوں بلڈ پریشر ہے سی، کسے نوں شوگر ہے سی، ہیپاٹائٹس سی بی ہے سی، کسے نوں پتہ بھی نہیں سی. بولو یہ کنیاں بیماریاں نے. بندہ چنگا بلا ہوندا ہے تے پتہ لگدا ہے جی ہنے ہی اچھا چنگا بلا سی، پتہ نہیں کی ہویا، بلڈ لو ہو گیا، بلڈ ہائی ہو گیا، ہیپاٹائٹس سی ہو گیا، بی ہو گیا، فلانے دا جگر کم کرنا چھڈ گیا. یہ جیڑیاں ہر روز ساڈے تے بیماریاں مسلط ہو رہیاں نے، یہ دی مین وجہ کی ہے؟ آقا فرماندے نے جدو بے پردگی، بے حیائی، بدکاری، زناکاری دے اڈے قائم ہون گے پھر تھوڑے اتے طاعون بھی آئے گا تے کئی قسم دیاں بیماریاں بھی آن گیاں. نمبر 2 آقا فرماندے نے لم ينقص المکیال والمیزان
جدو ناپ تول چ کمی کرو گے ہوں اگلے دن میں ویخ رہا سا فیس بک سے وہ کوئی مرغیاں والا ڈالے لے مرغیاں لے کے جانے نے ڈالے انہیں ایتھے نا جھولا پا کے وچ وٹے پائے کیا دے واسطے کہ گڈی دا وزن علیحدہ ہونا ہے تے گڈی دے وچ انہاں نے بہنا ہے تو وٹے وچ نار ہون گے تے بعد مرغی جڑی انہی وچوں کڈ کے ویچنا جس پاکستان دا مقدر ہی کرپشن تے بے ایمانی ہوئے اتوں لگ کے حکمرانہ تو لگ کے تھلے تک ارباں دی کرپشن ہو رہی ہے خرما ملک جڑا انہوں پھڑ کے نہ ڈوب چھڑیا حکمرانہ پاویں کوئی نون لیگ تے پاویں کوئی عمران خان ہے سب بے ایمان نے اس پاکستان نو پاکستان دے سیاستدان نہیں چھڈن دے جیڑا ہوندا ہے وہ اپنی جھولی بھردا علیحدہ ہو جاندا ہے جیڑا ہوندا ہے عوام کھائے خصماں نو یہ کوئی تک تے نہیں کہ 280 روپے لیٹر ڈیزل ہو جائے 270-75 روپے پٹرول ہو جائے ڈالر جڑا 300 تک پہنچ جائے مہنگائی دی چکی دے اندر اسی عوام پیس رہے ہیں پاکستان خرباں دا مقروض ہے یہ لوگ کئی 100 ارب دے مالک نے اور سارا پیسہ انہیں باہر رکھا انہاں ساریاں دا پیسہ اگر پاکستان چ لیا جائے ڈالر دی کمی رہے ہی نہ لیکن نہیں دے ہوں گے ووٹ ہاں پھر بھی کل نو انہاں نہیں دینے نے اتنے شیر تے مور لاؤ بھئی بلے تے مور لاؤ بھئی فلانے تے مور لاؤ بھئی پھر شیر ووٹ پھر ہاں انہاں دینے نے بھئی اگے پھر آؤ پھر ساڈی پنج کڈو کیونکہ کوئی کمی شمی رہ گئی وہ بھی دور ہو جائے بول دے لڑ کے اسی مرن ڈے ہیں نون لیگ والے بلکہ کئی گھر سکے بھرا آپس لڑتے ہیں ایک پی ڈی آئی سے دوجا نون لیگ سے وہ تسی کیوں لڑتے ہو بندے دے پترو انہاں تھانوں آن کے روٹی پا کے دینی ہے اتلی سطح دے سارے کچھ ایک ہی نہیں یہ جی کتے کوئی شادی ویاہ تے کٹھے ہوندے نے چنگی بلی سلام دعا لیندے یہ لڑ کے اسی لوگ مرنے ہیں آپس سے بالکل ٹھیک نہیں لیکن خدا را کو حال تے ترس کھاؤ یہ ساڈے ہتھاں دیاں دتیاں جڑیاں نے دنداں نال بھی کھولنیاں پیندیاں نے